بسم اللہ الرحمن الرحیم الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین ناتا نال حضور دے جوڑ اپنا ناتا نال حضور دے جوڑ اپنا جیڑا کسے بھی قیمت تے ٹوٹدا نہیں دل دی کیاری وچ لا بوٹا توحید والا جنوں قبر دے وچ بھی کوئی پٹدا نہیں تے جتھے پڑھیا قرآن جاوے تے جتھے پڑھیا قرآن جاوے ڈاکو اس مکان نو لٹدا نہیں کلی دا پاویں یارو کاکھ نہ روے ساتھو در کریم دا چھٹدا نہیں حضرات ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑھائی یکتائی تنہائی وحدانیت الوہیت کائنات دے بادشاہ شہنشاہ دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید دی ذات واسطے خاص درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں ساتھیوں اور میرے عزیز بھائیوں قابل احترام معززات پردے میں بیٹھنے والی اسلامی روحانی میری ماؤں اور بہنوں اللہ تعالیٰ دا جتنا بھی شکریہ ادا کیتا جائے کم ہے جس مالک نے سنو سبنوں اشاعتی نماز با جماعت ادا کرن دی توفیق عطا فرمائی ہے اور تراویحاں پڑھن دی توفیق عطا فرمائی ہے میں دعا کرنا اللہ ساڑھے دن دے سیام رات دے قیام اپنی دربار اندر قبول و منظور فرمائے حضرات آج الحمدللہ قرآن پاک مکمل ہو چکے ہیں تکمیل قرآن تے ایک خوبصورت بزم نو سجایا گیا ہے قرآن پاک اللہ تعالیٰ دی ایک ایسی کتاب ہے دنیا دے اندر کوئی مفتی کتاب لکھے وہ دی کتاب دے اندر شک ہو سکتا ہے کوئی امام کتاب لکھے وہ دی کتاب اندر شک ہو سکتا ہے کوئی مقتدی کتاب لکھے وہ دی کتاب اندر شک ہو سکتا ہے اللہ پاک نے قرآن پاک دے آغاز دے اندر اس بات دا ذکر فرمایا الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین فرمایا جڑی کتاب ہے نا قرآن لا ریب فیہ ادھے اندر عیب کوئی نہیں شک کوئی نہیں ھدی للمتقین اے ہدایت متقین لوگا واسطے حضرات سعودی عرب دے اندر ایک عالم دین ایک جگہ تے بیان کرنے واسطے کے بیان کر دیا ہویا انہاں دے سامنے ایک ٹیبل پیا سی جدوں بیان کیتا واپس چلے گئے تے کسے آکھیا جڑے ٹیبل دے اوپر
اندر ساڑے ریال پیسے دینار پے سن جدو عالم دین چلے گے وہ ریال تے دینار سانوں نہ ملے کہنے لگے انہوں نے اگلے سال اسی خطیب نو بلایا تے درس قرآن واسطے سوال کیتا انہوں نے کہ حضرت صاحب تسی پچھلے سال بیان کیتا ہے ساڑھے چند ریال پیسے دینار توڑے سامنے ٹیبل تے پیش آن لیکن توڑے جان تو بعد وہ سانو پیسے نہیں ملے کہ حضرت شیخ عالم دین کھڑے ہوئے انہوں نے اٹھ کے الماری دے اندروں قرآن پاک پڑھیا قرآن کھولیا تے وہ دے اندر انہوں دے پیسے ریال پیش آن کہنے لگے میں ہوا دی وجہ تو پیسے زمین تے گر رہے سن میں بیان کرن تو بعد پیسے اٹھا کے قرآن اندر اس وجہ تو رکھے کہ ایک گھر والے قرآن روزانہ پڑھ دے ہون گے انہاں دے پیسے ریال مل جان گے افسوس تسا ایک سال گزر گیا تسا قرآن نو ہاتھ لا کے بھی نہیں ویکھیا حضرات ہر بندہ شکایت کردہ نظر ہوگا قاری صاحب لٹے گئے ازمیشاں پریشانیاں کاروبار بند ہر طرف دکھ ہی دکھ نے اولاد دا دکھ پریشانیاں مسلط نے حضرات ایدی وجہ اے ہوئی ہے اسی قرآن تو منہ پھیریا آسمانہ دے رب نے ساڑھے تو منہ پھیر لیا وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكَا فرمایا جڑا ساڑھے ذکر تو قرآن سارا ذکر ہے فرمایا جڑا ساڑھے ذکر تو منہ پھیرے گا اسی او دی معیشت تنگ کر دیاں گے او دی روزی رزق تنگ کر دیتا جائے گا حضرات اس واسطے ساڑھے تے پریشانیاں مسلط کر دیتیاں گئیاں ہیں اللہ پاک نے قرآن پاک کے اندر اس بات دا ذکر فرمایا کائنات دیو لوگو توڑیاں ازمیشاں دا پریشانیاں دا حل قرآن پاک دے اندر ہے ماشاءاللہ پڑھے لکھے نوجوان بیٹھے نے اے جتنی سائنسدان نے نا اگر اس سائنسدان بنے نے ایک قرآن پاک پڑھ کے بنے نے اللہ پاک نے کائنات دی کوئی چیز ایسی نہیں جنہی قرآن پاک اندر نہیں رکھی فرمایا قرآن نال پیار تسی دنیا تے پالو میں تواڈے نال محبت کراں گا آج اللہ دی قسم پوری دنیا دے اندر مسلمان موجود نے اور مسجدان دے اندر رش موجود ہے وزیر اعلیٰ وزیر اعظم بڑے بڑے عہدیاں والے بڑیاں عظمتاں والے سارے پیچھے کھڑے ہو کے مسلح تے کون ہے جدے سینے اندر اللہ نے 30 باریاں نو محفوظ کر دیتا ہے مسلح تے آکے تراویاں کون پڑھا رہا ہے غریب دا بیٹا ہے عزت مقام اس وجہ تو ملے ہے کہ اللہ دا قرآن یاد کیتا ہے سینے اندر محفوظ کیتا ہے میں نے ایک عالم دین ایک عام بزرگ کہنے لگا قاری صاحب میں دے اپنے بچے نو مدرسے نہیں پڑھانا عالم دین جڑے ہوتے نے انہاں دیاں تنہاواں بڑیاں تھوڑیاں ہوندیاں نے میں انہوں آکے ایک سوال کیتا میں کہ کدی کسی خطیب نے عالم دین نے لوڑ بلا کیتا ہوئے کہ ساڑیاں تنہاواں بداؤ باقی سارے شعبے آلیا کیتا حضرات اللہ پاک قرآن پڑھنے والے دی غیبی امداد بھی فرما دیندے نے ایک بات کر کے میں بات دا آغاز کر رہا ہوں سعودی عرب دے اندر میں موجود عمرے واسطے گیا تو وہ سعودیہ دے اندر بیت اللہ دے قریب اے پچھلے سالہ دے اندر خدائی ہو رہی سی کام ہو رہا سی جنہ جڑے گئے نے انہاں ویکھے خدائی دے دوران نا ایک میت میری انہاں دیکھیا میت اس طرح دی سی کہ ہجے ہونی انہوں دفن کیتا گیا کسی بزرگ نو پوچھا گیا ایک دی میت ہے انہاں کیا 100 سال پہلا اے بیت اللہ دے امام سا انہاں دی میت ہے 1 سال گزر گیا 100 سال دا عرصہ گزریا انج لگدا ہے چہرہ بھی چمک رہا ہے اس طرح انج لگدا ہے جویں ہونی دفن کیتا ہے حضرات میں پڑھ رہا سا فرمایا کہ اللہ پاک 5 جسم ایسے نے جنہ جسمانو قبر دی مٹی نہیں کھاندی فرمایا نبیاں دا جسم صحابیاں دا جسم اولیاء الرحمن دا جسم شہید ہون والے دا جسم اور حافظ قرآن دے جسم نو قبر دی مٹی نقصان پہنچا سکدی
نہیں پہنچا سکتی۔ توجہ کرنا ذرا، میں بڑے اختصار دے نال قرآن پاک دی عظمت دے حوالے نال چند باتاں تساں احباب دے سامنے گوش گزار کرنا چاہنا۔ میری دعا ہے اللہ میں جو کچھ بیان کرا اللہ میرے سمیت سنو ساریاں اس دے عمل دی توفیق عطا فرمائے، اچھی کرو آمین۔ محبت دے نال ہما گوش ہو کے بیٹھنا، اللہ تواڈی میری حاضری اپنے دربار اندر قبول فرمائے۔ میرے تو بعد قاری احمد حسن ساجد صاحب، قاری انعام اللہ عثمانی صاحب دا انشاءاللہ خطاب آمون والا ہے، انشاءاللہ وہ بھی خطاب فرمان کی توجہ محبت دے نال بیٹھو۔ عزیزان من میرے مسلمان ویرا، اس بات پر غور کرنا، رب دے نبی، جگ دے نبی، میرے پاک پیغمبر علیہ السلام، میرے آقا میری علی رائے کون پیغمبر جنہ دا ذکر میں محبت دے نال کرنا، والضحیٰ دے چہرے والا، واللیل اذا سجا دیا، کالیاں زلفاں والا، علم نشرح لکا صدرک دے سینے والا، میری علی رائے کون پیغمبر جس نبی نو اپنا اسا رہبر تے رہنما منے آویں، میرے امیرہ مرشد آدم منے آؤں، اور دنیا کائنات دے اندر کوئی ایسا مرید نہیں جڑا اپنے پیر دے بارے یہ آکھے کہ ساڑھے پیر صاحب نے آج تک اپنی زندگی دے اندر جھوٹ نہیں بولیا۔ میرے امیرہ سی محبت دے نال اے عام بات کرنے آؤ، جس نبی دا سا کلمہ پڑھے آوے، ساڑھے مرشد نے 63 سالہ زندگی اندر کدے جھوٹ بولیا، جھوٹ نہیں بولیا۔ اور لوگوں کون پیغمبر فرمایا ما زاغ البصر وما طغى دیا اکھیاں والا، وما رمیت اذ رمیت ولکن اللہ رما دے، پیارے ہتھاں والا جس نبی دے سینے دے اللہ نے قرآن نازل فرمایا، آکھیا قد نرا تقلبا وجہک دی سونی پیشانی والا، یا ایوہ المزمل، یا ایوہ المدثر دی کالی کملی والا، اچھی آن والا، اچھی شان والا، برے باغ والا، برے راج والا، اور لڑ لگیاں دی بڑی لاج والا۔ میرے امیرہ میرے پیغمبر فرمان دے رہے فرمایا جڑا بندہ میرے امیرہ اللہ دے قرآن دی تلاوت کر دے، ایک حرف قرآن دا پڑھ دے، 10 نیکیاں اللہ دے نامہ عمال دے اندر درج کر دے رہے۔ میری علیرہ میرے پیغمبر دے گولوں کسے سوال کیتا، اللہ دے نبی دی فدا کا امی و ابی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ دے نبی دی جنہوں قرآن پڑھنا نہیں ہوتا، قرآن پڑھ دے دیار جاندہ وے۔ میرے آقا فرمان دے نے فرمایا قاری قرآن نو ایک حرف دے بدلے 10 نیکیاں ملن گیاں، جڑا اڑ جاندہ جنہوں پڑھنا نہیں ہوتا اللہ انہوں بھی نیکیاں عطا فرما دے نے۔ آکھے اللہ دے نبی جی بھی نیکیاں کینے فرمایا 10 پڑھن دیاں تے اللہ 10 اڑن دیاں عطا فرما دے نے۔ دنیا دے اندر لیا ایسی کتاب جنہوں پڑھندہ ثواب ملدہ ہوئے، میرے امیرہ واحد کتاب ہے جنہوں پڑھندے نال اللہ عجر و ثواب عطا فرما دے نے۔ تیری تے میری ماں سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ جڑا ماں من داوے اچھی آواز نہ کبھی رضی اللہ تعالی عنہ بیان کر دیا نے۔ نبی پاک علیہ السلام نو میں بھی کیا آقا رات نو جاگیا کر دے، کچھ دیر آرام کر دے، تے رات نو تہجد دی
نماز دے اندر اللہ دے پیغمبر قرآن دیا تلاوتاں کر دے، ایک سپارہ نہیں، دو نہیں، تین نہیں، میرے پیغمبر دے بارے فرماندیاں نے اللہ دے نبی ایک دن پونے 6 سپاریاں دی تلاوت کی تھی 2 رکعتاں دے اندر۔ میرے نبی محبت کرن قرآن نال میری امیرہ سیدہ فرماندیاں نے اللہ دی پیغمبر تسی معصومن الخطا ہو، اتنے لمبے سجدے، اتنا لمبا قرآن تسی پڑھ دیو نماز دے اندر۔ فرمایا میری عائشہ، میری حمیرہ، میں اس اللہ دا ذکر کرنا ہوں، اس اللہ دے قرآن دی تلاوت کرنا ہوں، اور جنہیں یتیم بنا کے میرے نبی بنا دیتا، میری امیرہ جنہیں یتیم پیدا کر کے میرے آخری نبی بنا دیتا ہے۔ میری امیرہ اگر وہ چاہے قطرہ قطرہ سمندر کر دے، اگر وہ چاہے کہ یتیموں کو پیغمبر کر دے، میری امیرہ مالک دا نظام ہے۔ فرمایا اللہ نے مینو آخری نبی بنایا، اور کائنات دے لوگوں، رسول نگر دے رہنے والوں، فیصل آباد دے روشن ضمیروں، جس نبی دا اسا کلمہ پڑھیا وے آخری نبی بن کے آئے نے، کوئی خبیثہ، کوئی ملعونہ، کوئی ظالمہ عورت اٹھ گئے نبی ہون دا دعویٰ کرے، اپنے بیٹے نو مہدی امام مہدی ہون دا دعویٰ کرے۔ 3 دن پہلا فیصل آباد دے اندر ایک خبیثہ عورت نے آکھیا میں اللہ دی نبی بن کے آئی ہوں، جڑا میرا بیٹا وے امام مہدی بن کے آیا، استغفر اللہ نعوذ باللہ۔ میرے امیرہ سادہ پیغمبر تے او نبی جنہیں جیا دنیا تے آیا کوئی نہیں، رب نے دوجہ بنایا کوئی نہیں، حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا، محمد بنا رب قلم توڑ دیتا صلی اللہ علیہ وسلم۔ میرے امیرہ سانوں تے میرے ساڑھے نبی دے اندر تے کمی کوئی نہیں، عیب کوئی نہیں، اساں سانوں نبی دے اندر دنیا کائنات اندر آیا تے نائی آونا میں۔ میرے امیرہ وہ ختم نبوت دا اے سالار آیا، نبوت دے بوئے نو ہے مار آیا، نواں پیر جگ دے کوئی نہیں سکدا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا صلی اللہ علیہ وسلم۔ سانوں تے لوڑ کوئی نہیں لب کے لیان دی، اللہ کسر چھڑی کوئی نہیں محمد نو بنان دی، سانیاں تے لوڑا تھوڑا مدنی مکا گیا، دینی دنیاوی گلہ سبے سمجھا گیا۔ میرے امیرہ جس نبی دا سا کلمہ پڑھے، او دی جوانی بھی پاگے، او دا بچپن بھی پاگے، او دا بڑھاپا بھی پاگے، میرے پیغمبر دی رات بھی پاگ، میرے نبی دا دن بھی پاگے۔ میرے امیرہ میرے پیغمبر دی ذات و ذات، میرے آقا علیہ السلام رات دے اندر پونے 6 سپاریاں دی تلاوت کی دیئے۔ آج قرآن نا نماز اندر تھوڑا جا زیادہ پڑھیا جائے نا تے لوگ گلہ کرنی شروع کر دیں دنے مولوی صاحب نو کمی کوئی نہیں، اتنا لمبا قرآن۔ حضرات نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا بچہ یا مرد اینج کرو نکلتا ہے نا قرآن پڑھنے واسطے، آسمان دے نورانی فرشتے او دے پیران دے تھلے اپنے پار بچھا دیندے نے۔ فرمایا جاؤ یہ نکلے ہے اللہ دے قرآن دی تلاوت کرنے واسطے، اور اللہ دی قسم ایسے لوگ نے روحانیت دی وجہ تو، جادو دی وجہ تو، دنیا دی وجہ تو اور جنات دی وجہ تو پریشان نے، وہ دی وجہ کران دے اندر قرآن نہیں پڑھیا جانا، کران دے اندر قرآن دی بے ادبی ہے، قرآن ریل اندر پہ ہے، مٹی بھی پئی ہے، کدی پرت کے ویکھیا نہیں قرآن وال، تے ازمیشہ پریشانیاں پھر اللہ ساڑھے تے مسلط کر دیندہ ہے۔
قرآن دی سورت بقرہ دی آخری 2 آیات دی تلاوت روزانہ اپنے گھر اندر کرو. دنیا کائنات دی کوئی بھی شیطانی چیز نقصان پہنچا سکتی نہیں پہنچا سکتی. قرآن تو وسیع نور آ ساڈے تے ازمائشاں مسلط کیتیاں گئیاں. توجہ کرنا ذرا عزیزان من میرے مسلمان میرا اس بات پر غور کرنا. اللہ دی قرآن دی دعوت اور مالک کائنات نے اعلان فرمایا آکھے الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین. فرمایا کائنات اللہ نے جڑی قرآن کتاب نازل کی تھی نا ایدے اندر شک کوئی نہیں. اینو پڑھے گا مسلمان بن جاوے گا, اینو پڑھے گا ہدایت آ جاوے گا. میرے امیر رب رحمان دوسرا مقام اللہ دے قرآن دا فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ. فرمایا کائنات دیو قرآن تھوشا پڑھنا میں اللہ روحانی بیماریاں دور کر دے ورگے, اللہ جسمانی بیماریاں دور کر دے ورگے. میرے امیر اپنے عالم دین نے توجہ کرنا ذرا محبت نال غبار سنیا نے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نا حضرات معراج دی رات آسمان تے گئے تے اللہ نے قرآن دے اندر اس باب دا ذکر فرمایا آکھے بسم اللہ الرحمن الرحیم سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا انه هو السميع البصير. نبی پاک علیہ السلام آسمانہ دیوئے میرے امیرہ کسی اہل دل نے آکھیا ستے رین صدیق فاروق ہونی تو عرشاں تے آجا چپ کر کے. میرے پیغمبر علیہ السلام فرما دے میں جنت ویکھیے جہنم ویکھیے نا. آقا فرما دے میں جنت دی سیر کر رہا ہوں اور سیر کر دیا میریاں نگاہاں پئیاں ویکھیا جنت دے اندر بڑے خوبصورت محل نظر آئے نے. میرے امیر قرآن اور میرے پیغمبر میرا آئیتے گئے. حضرات توجہ کرنا میں محبت دیاں بولیاں بھی بول جاواں میرے نال پیار دی گل کر جاواں. توجہ کرنا ذرا کہ ہر ایک نبی رب دا ہر ایک نبی رب دا ذی شان بڑا سونا. ہر ایک نبی رب دا ذی شان بڑا سونا. پر سارے نبیاں دا پر سارے نبیاں دا سلطان بڑا سونا. پر سارے نبیاں دا سلطان بڑا سونا. او تو رات بھی سونی انجیل بھی سونی تو رات بھی سونی انجیل بھی سونی. رمضان جو آیا رمضان جو آیا قرآن بڑا سونا. رمضان جو آیا قرآن بڑا سونا. او جد رات معراج دن آقا اللہ کول گئے سب پھل کی آنکھن پہ سب عرشی آنکھن پہ اے مہمان بڑا سونا. عزیزان من
میرے مسلمان میرا اس بات پر غور کر دے جانا میرے پیغمبر علیہ السلام فرما دے میں معراج دی رات آسمان تے گیا فرمایا انبیاء نال میری ملاقات ہوئی ہے نا فرمایا میں جہنمی کی میں جنت دی سیر کر رہا اور جنت دے اندر بڑے خوبصورت محل نے ہر محل دیا روشنائیاں وکھریاں نے ہر محل دیا خوشبواں وکھریاں نے فرمایا میں ایک محل دے قریب گیا تے اس محل دے اندروں اللہ دے قرآن دیا آوازاں آ رہیاں نے میرے امیرا مسجد توحید اندر آنے والو رسول نگر دیو باسیو فیصلہ آباد دے روشن زمینو آخری بات میرے والے کھیرا جی آقا فرمان دے رہے علم معراج تے گیا جنت دے اندروں اللہ دے قرآن دیا آوازاں آ رہیاں نے میں آکھیا جبریل جبریل لبیکا یا رب دے حبیب کیوں گا میں فرمایا کون جڑا جنت دے اندر اللہ دے قرآن دیا تلاوتاں کر رہے آوے آکھیا سونے نبی نے کون جڑا جنت دے اندر تواڈے تو پہلا آ جاوے میرے ابیرا تواڈا ایک صحابی قرآن عرب دی زمین تے پڑھ داوے پتہ نہیں کیڑے عمل کردا اللہ نے قرآن دی آواز جنت اندر پہنچا دی تھی نا میرے ابیرا ترنم بہت پیارا انداز بڑا پیارا لہجہ بڑا پیارا آقا فرماتے ہیں قرآن پڑھیا کرو فقرؤ ما تیسر من القرآن فرمایا قرآن پڑھیا کرو اور ٹھہر ٹھہر کے محبت دے نال قرآن دیا تلاوتاں کریا کرو میری ابیرا جنت دے اندر قرآن دیا والا الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین میرے امیر میرے پیغمبر فرماتے ہیں فرمایا جبریل کون اللہ دے نبی حضرت حارثہ بن نعمان نے والا ایک صحابی قرآن عرب دی زمین تے پڑھ رہے آئے میرے امیر میرے پیغمبر علیہ السلام آئے نے میرے نبی نے بلایا فرمایا حارثہ بن نعمان کی تھے حضرت حارثہ آئے نے فداک امی و ابی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے نبی میرے ماں باپ تواڈے تو قربان ہو جاون سونیا کی کہنا چاہتے ہو فرمایا حارثہ کیڑے عمل کرنا جنہ عملاں دی وجہ تو قرآن زمین تے پڑھنا اللہ نے قرآن دی آواز جنت اندر پہنچا دیتی ہے حضرت حارثہ بن نعمان دیاں اکھاں دے اندر آنسواں دیاں جڑیاں زار زار روئی جا رہے نے میرے امیرہ جڑے میرے پیغمبر دے غلام نے میرے نبی دے جڑے جانی سار نے نیکیاں کر کے چھپا جان دے آج مسجد دے اندر چند پیسے دے کے سارے محلے دارانوں پتہ لگ جاندہ حاجی صاحب نے اینا کامن ایس مسجد دے اندر کی تینا میرے امیران دے اللہ دے نبی نے عمل تے کوئی نہیں دو عمل میری زندگی دے اندر بڑے پکے نے فرمایا اللہ دے پیغمبر خوشی ہوئے یا غمی ہوئے میرے امیران دن ہوئے یا رات ہوئے اللہ دے نبی میری ہر وقت ایک دعوت رہندی ہے ہر وقت میری جد و جہد رہندی ہے نا کہ میں ہر وقت اللہ دے قرآن دی تلاوت کردا رہنا وا میں قرآن نال محبت کرنا وا میں قرآن نال پیار کرنا وا جگہ دے پیر علیہ السلام فرماندے نے اے میرے صحابہ اے دیکھو حارثہ بن نعمان دا عمل قرآن نال محبت کردا اندر اللہ دے پیغمبر تراویح اندر تسی قرآن پڑھو تے اسی سنیے جمعے دے اندر قرآن پڑھو ساڈے دل نو تسکین ملدی ہے میری امیراج علماء اکرام نو گلا کرنا علماء نو گئی حضرات امام نماز پڑھاوے تے خوش ہو جایا کر میرا دل لہلا جانا چاہیے قرآن سن کے اذا ذکر اللہ وجلت قلوبہم واذا تلیت علیہم میرے امیر اللہ فرما دے رہے
جڑے ایمان والے نے قرآن سن دے نے انہاں دا ایمان ود جاندا وے میرے ویرا محبت کریا کر اللہ دے پیغمبر فرماندے نے ہر سا ایک عمل قرآن پڑھنا دوجا عمل فرمایا اللہ دے پیغمبر میں اپنے ماں باپ دی خدمت کرنا وا اپنی امی دی آواز تو بلند آواز کدے نہیں کی دی اپنے باپ دا احترام کرنا وا میرے ویرا اللہ دے نبی فرماندے نے تیرے تو انہاں عملاں دی وجہ تو قرآن زمین تے پڑھنا وے اللہ نے قرآن جنتیاں حوراں نوں وی سنا دیتا وے میرے ویرا محبت پاک قرآن نال دنیا دیاں ساریاں اخباراں تو رٹ چھڑیاں نے میری کتاب ایسی ہے جنوں پڑھن دے نال ثواب ملدا ہوئے میرے ویرا میرے پیغمبر فرماندے نے القیامت دا دن ہوئے گا جڑا حافظ قرآن ہوئے گا میرے ویرا دی سفارش دی وجہ تو 70 جہنمی رشتے دار اللہ جنت دے اندر بھیج دے گا جڑا حافظ قرآن ہوئے گا فرمایا او دے ماں باپ نو ایک سونے دا تہتاج پہنا دیتا جائے گا کل قیامت والے دن میرے ویرا بنی اسرائیل دی روایت توجہ کرنا حضرت عیسیٰ پیغمبر قبرستان دے اندر جا رہے نے چل دیاں ویکھیا ایک قبر تے عذاب ہو رہا وے ایک قبر جہنم دا بالر بن چکی ہے آکھیا اللہ سہنیا اللہ ایک کون بات نصیب بندہ ہے فرمایا میرے عیسیٰ دن رات اللہ میریاں بغاوتاں کرنے والا دن رات میریاں نافرمانیاں کرنے والا دن رات میریاں حداں پار کرنے والا لوگوں اے رمضان دا مہینہ میرا آج بھی ایسے بات نصیب موجود نے حضرت میں نماز کل تو شروع کراں گا اللہ دی قسم قبرستان پڑھ کے جنہاں نے کل تو نمازاں شروع کرنی سن رمضان دا مہینہ گزر رہا کئیاں بد نصیباں ایک بھی روزہ نہ رکھیا اس مہینے دے اندر مؤذن حی علی الصلاۃ دی آوازاں لاوندا رہیا کاروبار چھڈ کے مسجد اندر نہ آیا 11 مہینے اللہ دیاں نافرمانیاں کرنے والا رات سینمیاں دے اندر دن ٹھٹراں دے اندر یاراں دے اندر نشہ کر دیا یاراں دے اندر شراب پی دیا راتاں گزر گئیاں غیر محرم دے نال تعلق دی وجہ تو ساری رات دے غیر محرم نہ گل کر دیا گزر جائے اور اللہ دی قسم میں ایسے بد نصیب ایماناں نو جاننا کسی عورت دا فون ہو جاوے تے انہوں کامیابی سمجھ دے نے ویکھو مینوں ایک لڑکی دا فون آیا نانا میرا پیر میرے پیغمبر علیہ السلام فرماندے نے فرمایا اللہ دیاں حداں نو پار نہیں کرنا مؤذن اذان دی آواز آوے مسلمان دا سیوائے میرے ویرا مومن دا سیوائے سب کچھ چھڈ کے اللہ دے گھر مسجد وال آ جاوے میرے ویرا میرے پیغمبر علیہ السلام دی ہو دعوت حضرت عیسیٰ علیہ السلام نا میرے ویرا گئے نے ایک مسواک ٹہنی توڑ کے نا اس قبر دے اوپر رکھ دیتی ہے نا میرے ویرا چلے گئے جدوں مڑ کے آئے نے حضرت عیسیٰ علیہ السلام نے ویکھیا او ہوئی قبر اللہ نے جنت دا باغ بنا دیتی میرے ویرا تے حضرت پیغمبر عیسیٰ علیہ السلام فرماندے نے اللہ سہنیا اللہ چند من پہلے اے قبر جنت جہنم دا بلند بن گئی سینا اے جنت کیویں بن گئی آکھیا میرے نبی عیسیٰ جڑا یہ بندہ فوت ہون والا دن رات اللہ دیا نافرمانیاں کرنے والا ایدی بیوی حاملہ سینا تے اپنی بیوی نو کہہ کے آیا اندر جو بچی یا بچے دی پیدائش ہو جاوے انہوں قرآن والے پاسے لا دیویں انہوں رحمان والے پاسے لا دیویں میرے ویرا توجہ اج پہلی دفعہ آکے دے بچے نو اللہ نے بیٹا دیتا پہلی دفعہ آکے نے پڑھیا بسم اللہ منو عذاب دیتے ہیں شرم آ گئی ہے کیا میرے ویرا اے اللہ دی محبت ہے قرآن پڑھیا کر اللہ تیرے غلام معاف فرما دے گا بچیانوں قرآن پڑھایا کر تیرے مرن تو بعد ایک قرآن دے تلاوت کرن گے اللہ تیری قبر نو چمکا دے گا اللہ قبر نو روشن فرما دے گا ان آخری بات میرے بار ویکھیا جدرا اب
عبد الرحمان الفروغ نام دا بندہ میرے ابھی اپنی بیوی نو سامنے بٹھایا حضرت حافظ عبد المالک مجاہد اللہ انہاں دی زندگی دراز فرما دے سنہرے واقعات دے اندر سنہرے حروف دے اندر انہاں واقعہ لکھے میرے ابھی آخری گل میرے والے کیا دی شاید کے بعد توڑے دل دے اندر اتر جاوے اپنی تقریر نو سجان واسطے چار چان لان واسطے گلہ نکال رہا میرے والے کیا دی دنیا میں بہتر ہو جائے گی اللہ آخرت بھی بہتر فرما دے ورگے عبد الرحمن الفروغ نامی بندہ اپنی بیوی نو سامنے بٹھایا آمدہ من تیرے رل چند گلان دے باتاں کرنا چاہنا چند دینار لے لے بیوی حاملہ وے بچیا بچے دی پدیش دارے لاؤ میرے ابھی آمدہ من تجارت واسطے جا رہے میں سفر واسطے جا رہے اللہ اولاد دے وے نہ دی اچھی تربیت کرنی میرے ابھی آمدہ نکل گیا تجارت واسطے اللہ نے بیٹا دیتا وے نہ میرے ابھی آمدہ تربیت کریا کر اپنی اولاد دے میرے ابھی اللہ نے بیٹا دیتا وے نہ اجر لوگا تیرے ساں قرآن نہیں پڑھانا مولویاں نو تے پیسے نہیں مل دے میرے ابھی اللہ دی قسم میں آج تک نہیں سنیا کوئی خطیب امام بھوک دی وجہ تو فوت ہویا وے اللہ رحمتاں دا نزول کر دے میرا قرآن پڑھ دے اللہ غیبی مدد کر دے میرا قرآن پڑھ دے اللہ محبت آسمان دے فرشتے بھی دعا کر دے میرا قرآن دی تلاوت کر دے میرے ابھی عبد الرحمن چلا گیا اللہ نے بیٹا دیتا وے عقیدہ بنا لو بیٹے بیٹیاں دین والا اللہ وے اور تیاں دے وے پتر دے وے اس دی رضا کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھے گا پامے لکھ ہم جو آندے موتی رولنے سارے اختیار میرے اللہ کو لے میرے ابھی خوش نصیب باپ جدا بیٹا مسلح دا وارث بن جاوے خوش نصیب ماں میں جدی اولاد آکے مسلح دے قرآن سناوے میرے ابھی رات مانو اللہ نے بیٹا دے دیتا وے ان توجہ کرنا میری ماما بہنا بھی آئیاں نے بیٹا چھوٹا جا عمر تھوڑی تے ماں کدی فجر پر دی پتر دے سامنے کدی ظہر پر دی اپنے لال دے سامنے اج دیا ماما کار دے اندر نصیبوں دے گانے عارف لوار دے گانے پہ چل دے رہے تے بیٹا جو اولاد نے سکھنا ہے وہی اولاد نے کرنا اب میرے ابھی رحمان سامنے پہلی درسگاہ ماں بیٹے دی پہلی درسگاہ اولاد دی ہویا کر دی اب میرے ابھی رحمان سامنے کدی فجر پڑھ دی کدی ظہر تے عصر مغرب دا تمام اشارہ کر دی کدی تہجد پڑھ دی کدی اپنی اولاد دے سامنے اب میرے ابھی رات اشراق دی نماز پڑھ دی کدی قرآن کھول دی بیٹا کھیل دا پہ آوے قرآن کھول کے اللہ دے قرآن دیا تلاوتہ کر رہی اب میرے ابھی بیٹے دے سامنے نالے قرآن پڑھ دی نالے حتانو چک کے آدھی اللہ سہنیا اللہ میرے بیٹے نو قرآن دا حافظ بنا دے اللہ میرے بیٹے نو دین واسطے پسند کر لیا خوش نصیب عظمتہ والیاں او ماما ہوندیاں نے جڑی اپنی اولاد واسطے دعا کر دیا آدھی اللہ میرے بیٹے نو قرآن دا حافظ تے قاری بنا دے اللہ میں دعا کرنا ہے سمجھ لے صدر جننے آئے نے اللہ مرن تو پہلا انہاں دیا اولادہ نو قرآن دے قاری تے حافظ بنا دے میرے امیرہ میرے نبی نے اپنا جدو بیٹا 6 مہینے آدھا ابراہیم اتاں تے اٹھایا نا تے میرے نبی آخری ویلہ بیٹے دا میرے پیغمبر نے روح کے خواہ جڑی کی دے میرے امیرہ اللہ سونے میرے پتر نو شفا دے میں تے میں قرآن دا قاری بنا دے اللہ میرے لالو شفا دے میں اور لوگوں پتہ جنا جڑا بڑا صدمہ چھوٹی اولاد دا ہوندہ میرا ماں باپ دی تے کمری ٹوٹ جاندی ہے جنہ دی اولاد بنار ہوئے اللہ دی قسم میں دیکھیا باپ ساری رات ہاسپٹلاں دے اندر ڈاکٹراں دے ترلے کر دے دیکھو میرے لالو کی ہویا میرے بچے نو کی ہویا میرے ابھی اللہ سمجھ لے سمجھ کسی دی اولاد بیمار اللہ شفاواں دے دے
میرے ابیرا توجہ گل دور نہ چلی جاوے ماں نال دعا کر دیے تے نال بیٹے دے سامنے قرآن پڑھ دیے اجے تھوڑی جی عمر تے بچہ آیا آندا امی جی اے جڑی کتاب پڑھ دیو میں بھی پڑھنا چاہنا اے قرآن مینوں بھی پڑھاؤ نا میرے ابیرا ماں نے قرآن پڑھانا شروع کر دیتا سبحان اللہ اللہ ایسا جذبہ ماں دے اندر پیدا کر دے ماں نے قرآن پڑھانا شروع کر دیتا جامعہ دے اندر داخل کروایا میرے ابیرا بچے نے قرآن پڑھیا قرآن پڑھ دیا حدیث پڑھی عالم دین بن گیا ادھر ماں مسلے تے پھیلون دی میرے ابیرا عالم دین بنیا ایسے بھی لوگ نے نا میرے ابیرا آج بچے دی خواہی دی ماں دعا کر دی اللہ سونیا میرے پتر نو حافظ قرآن بنا دے جدو بیٹا عالم بن جاندا وے تے ماواں نو ویکھنا بھی نصیب نہیں ہوندا جا کے قبر اندر ڈیرے لا لیندے نے میرے بھائی حافظ معتصم الہی حنیف صاحب جامعہ تو فارغ ہوئے نے تے باپ دا سایہ اٹھ گیا کئیاں نو ویکھنا نصیب نہیں ہوندا میرے ابیرا میرے پیغمبر حضرات توجہ ماں نال مدرسے پڑھایا اج عالم دین بن گیا بیٹا میرے ابیرا توجہ کرنا ذرا نال مسجد والے آکھیا اماں جی اپنے بیٹے نو کہو ساری مسجد دے اندر امامت کرواوے میرے ابیرا حضرات جدوں پڑھیا وے اللہ نے انہوں امام ربیہ بنا دیتا وے امام ربیہ ادا نام ہے باقدار عبدالرحمن الفروغ میرے ابیرا قرآن پڑھ رہا وے نالے قرآن دا علم سکھا رہا وے میرے ابیرا دنیا کائنات دے اندر بہتر ہووے جڑا قرآن پڑھدا تے نالے قرآن پڑھاندا اج ساڈی نظر اندر بہتر ہووے جنوں بنگلہ بنا لیا کوٹھیاں بنا لیاں میرے پیغمبر فرماتے نے کامیاب بندہ خیرکم من تعلم القرآن وعلمہ جڑا قرآن دا علم سکھدا تے نالے قرآن پڑھاندا وے میرے ابیرا گل مکاوا آخری گل میرے وال ویکھیا جے ذرا امام ربیہ نالے قرآن پڑھ رہا وے نالے لوگاں نو قرآن سکھا رہا وے نالے حدیث دا سبق پڑھا رہا وے میرے ابیرا ایک دن رات دا ویلا وے عبدالرحمن الفروغ واپس آیا نا میرے ابیرا اپنے گھر دے اندر گیا نا اپنی بیوی نو سامنے بٹھایا آندا میں تینوں دینار دے کے گیا تینوں میں درہم دے کے گیا لیا مینوں حساب دینا آخر میرے سر دے تاج جاؤ مسجد اندر فجر دا ویلا آؤ گیا وے جاؤ نماز پڑھ کے آؤ نا میں تنوں آؤ گے تے سارا حساب دے دے مانگا میرے ابیرا عبدالرحمن الفروغ مسجد دے اندر گیا تے ویکھیا کی میرے ابیرا فجر دا ویلا دو رکعتاں پڑھیاں تے بیٹھ جاندا وے میرے ابیرا ویکھیا ایک بڑا خوبصورت نوجوان آ رہا وے میرے ابیرا بڑا پیارا لباس پایا ہویا آ کے مصلی تے کھڑا ہو جاندا وے اور مسجد توحید اندر آنے والوں دل لا کے باتاں سنیا نے خوش نصیب جنہاں دیاں اولاداں قرآن پڑھ دیا نے اے جو سونے چہرے والا آیا تے مصلی تے آیا تے نماز دے اندر قرآن دیاں تلاوتاں کر رہا وے کتنی خوش نصیبی ہوئے گی بیٹا سامنے قرآن دا قاری بن گئے مصلی تے کھلوے تے باپ پیچھے سندا ہوئے قرآن میرے ابیرا خوش نصیب اللہ دی قسمیں وہ لوگ نے حضرات تیرے قرآن باپ پیچھے ہوئے تے بیٹا جمعہ پڑھاندا ہوئے باپ پیچھے ہوئے تے بیٹا قرآن سناندا ہوئے عبدالرحمن الفروغ قرآن سن رہا وے میرے ابیرا نالے امام ربیہ قرآن دیاں تلاوتاں کر رہا وے امام عبدالرحمن فروغ پوری نماز دے اندر روندا رہا نماز ختم ہوئی ہے نا حدیث دا سبق پڑھان لگ پے میرے ابیرا حدیث دا سبق پڑھایا میں کل جتھے مکان لگا نا حدیث دا سبق پڑھایا نا جدو لوگ نکل کے گئے نے عبدالرحمن الفروغ نے کسی نو بلایا اور آخیا گل سن یار اے کون ہے جنہیں نماز پڑھائی ہے نا اے کون ہے جنہیں حدیث دا سبق پڑھایا ہوئے یار کنے خوش نصیب باپ دا پتر ہے کنی ماں نے دین تربیت کی
دیتی ہے بڑیاں شانہ والا باپ ایدہ میری ابیرہ توجہ کرنا دراؤ نالے روئی جاندہ نالے اپنے گھر دے اندر چلا جاندہ دروازہ کھڑکایا نا وہ ہوئی نوجوان امام ربیہ نے دروازہ کھولیا اور آکھیا تسی کون ہو آکھیا یہ میرا گھر تو کون ہے ماں پیچھو آواز دے دیئے میرے لال میرے پترے ہوئی تیرا باپ جنہیں بارے میں نو رات رو پوچھیا کرتا جاؤ امی جی میرا بابا کدو آوے گا میرا ابو کدو آوے گا جنہوں یاد کر کے رویا کرتا جاؤ آج بھی ایسی یتیم بچے نے باپ ٹھور گیا ماں ٹھور گئی ہے نا ساری ساری رات انتظار کرتے رہتے ہیں نالے اپنی امی نو کہیں دے رہے امی جی ساڑا بابا کدو آوے گا عید دا دن آن والا ہے عید والے دن بھی کئی اپنے ماں باپ جان والے ہم دا انتظار کرتے رہتے ہیں نالے راما تک دے رہتے ہیں میرے ابیرہ میں بکھیا ایسے بھی لوگ نے نا ساری ساری رات بچے اپنے ماں باپ دے انتظار اندر گزار دیتے تھے سوال کر دے رہے اندر امی جی عید دا دن آن والا ساڑا جرا دوست ہم سایا ہوئے او دے باپ نے نوے کپڑے لے آکے دیتے ہیں نما جوٹاری لے آکے دیتا ہے امی ساڑا بابا کدو آوے گا سانو بازار لے کے کدو جاوے گا میرے ابیرہ یتیم روم دے رہ جاندے نے لیکن جان والے مڑ کے واپس نہیں آندے اللہ اس مجلس اندر جنہ دے ماں باپ چلے گے قبرانو اللہ جنت دا باغ بنا دے میرے ابیرہ تے آندے اے میرا کارمان دیئے تیرا باپ آیا میرے ابیرہ اندر آیا بیوی سامنے بیٹھی ہے باپ بیٹا گلے مل دے میں بیوی آندی ہے میرے سر دیتا ہے آؤ میں تنو درم و دینار دا حساب دیا عبدالرحمن الفروغ دیا چیخا نکل گیا اندر جویں دی تربیت تو میرے پتر دی کر دیتی جنہیں دے پیسے دیتے لا دیتے ضائع نہیں ہون دیتے جنہیں نو قرآن پڑھا دیتا ہے جنہیں نو حدیث پڑھا دیتی رہن دے میں حساب نہیں لینا تو میری آخرت واسطے بوٹا تیار کر دیتا میرا اتنا پیارا نماز دے اندر قرآن پڑھیا ہوئے اتنا پیارا حدیث دا سبب پڑھایا ہوئے اب میرے ابیرہ عظمت والے نے جنہ دیا اولادا قرآن دے قاری دے حافظ بن جاندیا نے اور شانہ والے نے جنہ دیا اولادا قرآن پڑھ دیا نے قرآن والے نو عام نہ سمجھیا کر انہ دے قرآن دا تے ملک دے نہیں سکتا اب میرے ابیرہ قرآن پڑھنا بھی ہے قرآن پڑھانا مالک کائنات دا قرآن اعلان کر رہے آوے آکھیا تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا ہمایا ایک کتاب آلہ جنہی اللہ نے نبی پاک دے سینے دے نادر کر دی دیئے نا میری ابیرہ اسے واسطے محبت دیا بولیاں نالے پیار دینا گل کر جاوا توجہ کرنا درہ کہ مسلمان قرآن دے نیرے آؤ ہے قرآن دے نال آیا بہارا مسلمان قرآن دے نیرے آؤ ہے قرآن دے نال آیا بہارا میں قرآن دے ہر سپارے تو صدقے ہویا جس دے نازل او پیارے تو صدقے ہویا جس دے نازل او پیارے تو صدقے کلام خدا نو کلام خدا نو جتنا سین لایا اللہ نے اوناتے نے کی دیا بہارا کلام خدا نو جتنا سین لایا اللہ نے اوناتے نے کی دیا بہارا حضرات قرآن نال جڑ جا قرآن نال محبت والا اگر دنیا تو چلا جائے گا اللہ پاک تیری اولاد پیچھے قرآن پڑھے گی اللہ غلاماں نو معاف فرما دے گا اللہ تیری قبر نو جنت دا باغ بنا دے گا میں دعا کرنا اللہ جنہ دیاں اولاداں قرآن پڑھ رہی ہیں اللہ جلد جلد قرآن دا قاری تے حافظ بنا دے دنیا دی تعلیم بھی ضروری ہے لیکن قرآن بچیاں نو پڑھایا کر تیری نجات دا ذریعہ
کامیاب بن جان گے۔ اللہ کی دعا ہے اللہ جو سنیا سنایا صحیح معنیاں دے اندر سانو ساریاں نو عمل دی توفیق عطا فرمائے۔ فقیرانہ آئے صدا کر چلے بھائیو، خوش رہنا، اب دعا کر چلے۔ السلام علیکم ورحمۃ اللہ۔